سلام شمع بزم ہدایت پہ لاکھوں سلام، صبح در مصطفیٰ پہ جا کے کمی درود و سلام میرا، سلام میرا صبح در مصطفیٰ پہ جا کے کمی درود و سلام میرا، سلام میرا نبی دے قدمہ سر جھکا کے کمی درود و سلام میرا، سلام میرا تو لے کے بوسا او جالیا دا، تو لے کے بوسا او جالیا دا، او جالیا کرم والیا دا، او جالیا کرم والیا دا، سوال کہہ کے سوالیا دا کمی درود و سلام میرا، سلام میرا آمین. اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد و بارک و سلم و صلی علی. ربنا آتنا فی الدنیا حسنتا و فی الآخرت حسنتا و کنا عذاب النار و کنا عذاب القبر و کنا عذاب الحشر و کنا عذاب المرض و کنا عذاب القرض و کنا حساب المیزان. یا الہی اس محفل پاک نو اپنی بارگاہ دے شرف قبولیت عطا فرما. یا الہی سن سنا کے قدمے در میں سخنے لنگر پکا کے حصہ ڈال کے، یا الہی جس کسے بھی اس محفل دے وچ اس عرصے پاک دی تقریب دے وچ حصہ لیا ہے، یا الہی تمام دی ہر کاوش اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرما. یا الہی جنہ نوجوان نے محلے والیاں نے مل کے اے محفل دے انتظام کیتا ہے، یا الہی سب دے مال جان عزت رزق وچ برکتاں عطا فرما. یا الہی بابا جی دے صدقے، بابا جی دربار والیاں دے صدقے سب دے گھراں دے وچ خیر برکت عطا فرما. یا الہی بے گھراں نوں گھر دے، بے زراں نوں زر دے، بے اولاداں نوں صالح اولاد عطا فرما، بے ہدایتاں نوں ہدایت کاملہ اجل نصیب فرما، بے رزقاں نوں رزق حلال عطا فرما. یا الہی حق لال دی روزی کمانے تے حق لال دی روزی کھانے دی توفیق عطا فرما، حرام دے ہر ہر لقمے تو بچنے دی توفیق عطا فرما. یا الہی چنگیاں محفلاں دے وچ بہنے دی توفیق عطا فرما. یا الہی چنگیاں گلاں سن کے انہاں تے عمل کرنے دی توفیق عطا فرما. یا الہی اپنے بچیاں نوں قرآن پاک دی تعلیم دینے دی توفیق عطا فرما. یا الہی پنجگانہ نماز ادا کرنے دی توفیق عطا فرما. یا الہی جو منگنے آ پے او وی عطا فرما، جو نہیں منگدے پے تو دلاں دے پیچ جاننا بن منگیا عطا فرما. ایس بس گنبد والے منظور دعا کرنا، جب وقت نزا آئے دیدار عطا کرنا، میں قبر اندھیری میں گھبراؤں گا جب تنہا، امداد میری کرنے آ جانا رسول اللہ، روشن میری تربت کو للہ حضرہ کرنا، جب وقت نزا آئے دیدار عطا کرنا. الہی بحق بنی فاطمہ قبر قول ایمان کنی خاتمہ، اگر دعوت امرد کنی ور قبور، منو دست و دامان آل رسول. یا الہی اول خیر آخر خیر ظاہر خیر باطن خیر، ہر دم ہر گھڑی ہر لمحہ اپنے محبوب دست کا خیر فرما. صلی اللہ تعالی علی حبیبہ خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین. اپنی اپنی جگہ دے تشریف فرما. وہ ایتھے ہی تانوں سب نو لنگر پیش کیتا جائے دا، تمام دوست لنگر کر کے جایا جی، اپنی اپنی جگہ دے بو ایتھے ہی لنگر پیش کیتا جائے دا.